الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں اختر اسماعیل رجوکا تے سارے سجناں، بھراواں تے متراں نوں جی آیاں نوں آکھدا، سدا خوش رہو، شاد رہو، آباد رہو، ہسدے وسدے رہو، خوشیاں ونڈو تے آپس وچ پیار سلوک نال رہو۔ ناظرین، میں جتھے ہن اس وقت موجود ہاں، ایہہ بھوانہ شہر ہے، جتھے کہ اک عظیم الشان اسلامی کانفرنس منعقد ہو رہی ہے، جس دے وچ کہ خصوصی شرکت پیر طریقت رہبر شریعت صاحبزادہ ضیاء الحق چشتی سیالوی دی ہے۔ تے اس توں علاوہ ملک پاکستان دے عظیم نعت خوان، عظیم خطیب تشریف لیا رہے نیں تے اک لوگاں دی بڑی گیدرنگ ہے، بڑا رش ہے، جیہڑے کہ اپنے پیر صاحب دی تقریر سنسن تے انشاءاللہ میں امید کردا تے اس تے عمل وی کرسن۔ تے اگر سیکیورٹی دی گل کیتی جاوے تے پنجاب پولیس دی بھاری سیکیورٹی ہے، فول پروف انتظام ہے نو جناب۔ لوگاں دی اک بڑی تعداد ہے تے لوگاں توں پچھدے آں اپنے پیر دی عقیدت انہاں دے دل وچ کتنی ہے۔ جی، تسی دسیا۔ جی، ساڈے مرشد خانہ رہبر ہن تے انہاں توں سوا جیہڑا ہے، سانوں تاں ہور بوہا ہی کوئی نہیں۔ اللہ دے نیک بزرگ ہن۔ جس ویلے مشکل کوئی پیش آوے، مرشد نوں یاد کرنے، اللہ دے حکم نال حل ہو جاندی ہے۔ شان مرشد نوں یاد کریندا۔ جی بالکل، تساں ناظرین دیاں گلاں سنیاں، سانوں جدوں وی پریشانی ہووے، اسی اپنے پیر نوں یاد کردے ہاں تے انشاءاللہ اوہ پریشانی دور ہو جاندی ہے۔ تے لجپال، لجپال۔ تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت۔ لبیک، لبیک یا رسول اللہ، لبیک، لبیک، لبیک یا رسول اللہ۔ پنج نعرہ پنج تنی، 1.25 لکھ نعرہ۔ پیر، پیر سیال۔ بالکل، جیویں کہ لوگاں وچ بڑا جوش و خروش ہے تے اگے تسی چلدے آؤ ساڈے نال۔ تے اگر تہانوں اسی سیکیورٹی دے انتظام وکھائیے تے انہاں دی اپنی وی سیکیورٹی ہے، سیال شریف دی اپنی اک سیکیورٹی دے بڑے فول پروف انتظام ہن۔ اس توں علاوہ پنجاب پولیس دے دستے ہن جیہڑے کہ سیکیورٹی دے فرائض سر انجام دیندے پئے نیں تے ایہہ لوگ جاندے پئے نیں، فول پروف سیکیورٹی دے انتظام ہن۔ تے بھئی کتنے بندے آئے ہن تے پارکنگ دا کی انتظام ہے؟ پارکنگ جناب بالکل فری ہے۔ غلامانِ پیر سیال لجپال دی طرفوں پارکنگ دے انتظامات بالکل فری ہن۔ جیسا کہ تسی ویکھ سکدے ہو، ایہہ گڈیاں بالکل کھڑی ہوئیاں، نال ہی جناب بالکل فری پارکنگ انہاں کیتی ہوئی ہے اپنے سیالوی بھائیاں واسطے۔ تے اس توں علاوہ دکاناں وی لگی ہوئیاں نیں جناب، کیلے وی لگے ہوئے نیں تے بڑے اچھے انتظام ہن، کھان پین بالکل فری ہے۔ اوہ جیہڑا چاہوے اوہ لنگر، سیالوی لنگر کھا سکدا ہے۔ ایہہ ساڈے پنجاب پولیس دے شیر جوان ہن، ایہہ اپنی ڈیوٹی بڑی خوش اخلاقی نال، ایمانداری نال ادا کردے پئے نیں تے سیکیورٹی دے بالکل جی اگر دسیے نا تے فول پروف انتظام ہن۔ تسی ویکھ سکدے ہو بھائی پنجاب پولیس دے جیہڑے کہ اپنے ڈسٹرکٹ پولیس آفیسر چنیوٹ، اس توں علاوہ ڈی ایس پی سرکل بھوانہ دے حکم تے آئے نیں تے اپنی ڈیوٹی جناب دیندے پئے۔ ہن اسی پنڈال دے وچ پہنچ چکے ہاں، لوگاں دی تعداد بڑی ہے، آہستہ آہستہ آ رہے نیں تے آندے پئے نیں۔ جیہڑے پیر صاحب دا قافلہ ہے بڑا زیادہ تے بہت زیادہ ہے، قافلے دے وچ گڈیاں وی ہن، موٹر سائیکل وی ہن تے آہستہ آہستہ اوہ آ رہے نیں اپنے رستے توں۔ تے کچھ دیر بعد جناب صاحبزادہ ضیاء الحق سیالوی صاحب ایتھے اپڑسن تے اللہ کی عزت کی قسم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آج بھوانہ میں، بھوانہ کی ایسا کوشش کی ہے کہ نائب شیخ الاسلام والمسلمین حضور خواجہ خواجگان حضور خواجہ محمد ضیاء الحق بادشاہ جو ہیں وہ بھوانہ میں تشریف لا رہے ہیں۔ اہلاً و سہلاً۔ اور خواجہ ضیاء الحق صاحب جو ہیں وہ تحریک پاکستان جو ہے اس کے بانی تھے۔ خواجہ محمد قمر الدین صاحب ان کے پوتے ہیں اور سیال شریف کے گدی نشین ہیں۔ اور ماشاءاللہ اللہ تعالیٰ نے ان کو اتنا زیادہ کمال نوازا ہے جس کی جتنی بھی تعریف کی جائے وہ بالکل کم ہے کہ آپ اللہ تعالیٰ کی واحدیت پر یقین رکھیں اور نبی آخر الزمان صلی اللہ علیہ وسلم، خاتم النبیین، ان پہ ایمان رکھیں اور اپنی زندگی جو ہے اس میں خصوصاً اخلاص پیدا کریں۔ جو اپنا مقام ہے وہ عزت سے پیدا کرنا ہے تو پاکستان جو ہے اس کے ساتھ محبت کریں، اور کوئی فرقہ واریت جو ہے اس کے بارے میں آپ نفی کرتے ہیں، بلکہ آپ کا یہ حکم ہے کہ آپ پانچ ٹائم نماز جو ہے وہ قائم کریں، نماز کی پابندی کریں اور قرآن شریف جو ہے صبح اس کو پڑھنا اپنا شعار بنائیں۔ والسلام۔ جی بالکل، تساں سنیاں گلاں حاجی صاحب دیاں۔ انہاں دا آکھنا ہے کہ اک بڑی وڈی ہستی جیہڑی کہ بھوانہ شہر دے وچ تشریف لا رہے ہن۔